اج کل اسلام دے نا تے بنن والے ملک پاکستان دے اندر چند جملے بڑے وائرل ہو چکے ہیں۔ میرا جسم میری مرضی، اگر دوپٹہ اتنا پسند ہے تو آنکھوں پہ باندھ لو، لیکن کرے کوئی غیرت مندی دے دعوے سٹ کے بوچھن نو تلے ہو نہیں سکدا۔ وجود اس دا میں پاک لکھاں جیڑا حرام دی کمائی تے پلے ہو نہیں سکدا، اور پرواز عیاش پرستی وچ آ کے خود نو کوئی جھلے ہو نہیں سکدا۔ کم مکلا جسم تخلیق خدا دی ہن مرضی تیری چلے ہو نہیں سکدا۔ اور جدا چہرہ فقط عیاشی دا مضمون ہے، جدا چہرہ فقط عیاشی دا مضمون ہے، او بوچھن نو کے جانے جس اندر غلیظ سوچاں ابلیسی جنون ہے، او بوچھن نو کے جانے۔ پرواز اسلام تا ہر دم بوچھن دا سبق دیندا ہے، مگر جدے اندر حرام دا خون ہے او بوچھن نو کے جانے۔